بسم الله الرحمن الرحيم. يوسف پہلوان لنگر نظر پہلوان بھٹی مزار پہلوان مزار نظر بھٹی مزار مزار شاباش جیوے لنگر شاباش سکرائن لکنال انام دے حوصلہ افزائی کرے سو جھنگ دا مہمان اے رانے برادری دا میلا اے کل وی اونے نال بڑی حوصلہ افزائی کیتی وے سکرائن لکنال ہن وی اونے نال انام دی بھرپور حوصلہ افزائی کرو شاباش اه اه اه